کہ سب تو آیا مقام والا شان والا میرا نبی سب دا یہ ہی رہنا میرے نال ایک بار یہ ذکر شامل ہو جاسے تو تہاڈا بھی حضور دے نال خانے شمار ہو جاسے کہ سب تو آیا مقام والا شان والا میرا نبی سب تو آیا مقام والا شان والا میرا نبی او سب تو اعلی مقام والا شان والا میرا نبی او ساڈے ورگے ساڈے ورگے نکمیاں نوں والا میرا نبی او ساڈے ورگے ساڈے ورگے نکمیاں نوں والا کہ سب تو اعلی مقام والا شان والا میرا نبی او سب تو اعلی مقام والا شان والا میرا نبی نماز علی دی قضا جے ہوے او نال انگلی اشارے سونا او نال انگلی اشارے سونا او چڑھو تے سو صحابہ دے سناواں گا میں رتبے صحابہ دے سناواں گا
کیڑی شان والے او اللہ دا پاک قران کی آندا اے دسنا اے کوئی خوش ہو کے بولو سبحان اللہ اللہ اے ناتے اے اللہ تے راضی اللہ اے ناتے اے اللہ تے راضی اللہ اے ناتے اے اللہ تے راضی باقی سب کچھ دھوکے بازی باقی سب کچھ دھوکے بازی میں قرآن کھول کھول کے دکھاؤں گا میں قرآن کھول کھول کے دکھاؤں گا میں ضرورت بے صحابہ دے سنا میں ضرورت بے صحابہ دے سنا ہر صحابی نبی چلتی چلتی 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 تو رب رب کر دائے رب رب کر رب رب کر دائے کر کے روڑی بدے او رب دانی دائے علی کو چھوڑی بدے او رب رب کر دائے کر کے روڑی بدے او رب دانی دائے چو گے او جنادی